دی پینگھ جھٹائے ہا۔ آہا، واہ واہ۔ جیہڑی لگی ہوئی ہے، دانیال بھائی، جی۔ جیہڑی لگی ہوئی ہے ہک عرصے توں، اگ اودراں دی وسمائے ہا۔ او میرے گل وچ پا کے باہیں واصف، او میری ہجر توں چوک چھڑائے ہا۔ واہ واہ واہ، جیو۔ میری ہجر توں چوک چھڑائے ہا۔ میری ہجر توں چوک چھڑائے ہا۔ تے ہویوں بلوچ برادری، چاک نمبر 404، تاندلیانوالہ، محبتاں جناب دیاں۔ ہویوں جدن دا اوڈھر اکھیاں توں، بہوں اوکھا وقت گزردا ہے۔ واہ واہ۔ سینے لا کے فقط بے وسیاں نوں، دل کملا مونجھ توں مردا ہے۔ ہووے نسلی خون تاں قسم خدا دی، کیتے کون اقرار وسردا ہے۔ جیویں کیتی ای واصف نال میرے، بھلا انج کوئی سجن وی کردا ہے۔ ہائے، واہ، کیا بات ہے۔ بھلا انج کوئی سجن وی کردا ہے۔ تے بانہہ چا کے واصف اکھیاں توں ہک وار دیدار کرا چا۔ ہائے، ہائے۔ بانہہ چا کے واصف اکھیاں توں ہک وار دیدار کرا چا۔ او میرے زخم پرانے گھل جاسن، گل نال غریب نوں لا چا۔ ہائے۔ گل نال غریب نوں لا چا۔ تے روے ہوش نہ مینوں دنیا دی، انج زلفاں ہیٹھ لکا چا۔ اس رات اخیری مکنا ای، جھٹ باہیں تے ڈھول سوا چا۔ اعظم مول صاحب، مہر غلام حسن مشہور آواز تاندلیانوالہ، غلام حسن چینل دا نام ہے۔ جناب دی فرمائش تے ہک واری فیر۔ بانہہ چا کے واصف اکھیاں توں ہک وار دیدار کرا چا۔ میرے زخم پرانے گھل جاسن، گل نال غریب نوں لا چا۔ تے روے ہوش نہ مینوں دنیا دی، انج زلفاں ہیٹھ لکا چا۔ اس رات اخیری مکنا ای، جھٹ باہیں تے ڈھول سوا چا۔ کیا بات ہے، اعلیٰ یار۔ ڈھول سوا چا۔ دانیال عزیز بھائی، اج واصف تھوڑے تھوڑے نہ پسند آوے تو باریاں باہر۔ اج واصف سوچ دی چھاننی وچ، نبھے وقت نوں چھان میں کون ہاں؟ نبھے وقت نوں چھان میں کون ہاں؟ تینوں جیں زندگی دا سائیں جاتا ہے، ساری زندگی کان کون ہاں؟ ساری زندگی کان میں کون ہاں؟ تے رکھ بھرم غریب دا خلقت وچ، نہ بن انجان میں کون ہاں؟ لاہ ذہن توں پردے بختاں دے، او میری شکل سیان میں کون ہاں؟ میری شکل سیان میں کون ہاں؟ باقی ہر شے ساری زمانے وی یاد نہیں ہوندی۔ تے نیر بھائی، نیر بھائی، تہاڈے حکم تے جناب بڑی خصوصی دوہڑا لکھیا ہا۔ ہر وقت دعا اے کملیاں دی، محفل جو ہے۔ ہر وقت چلدا، چھوٹے وڈے سارے بھائی بیٹھے نیں۔ واہ، کوئی دکھی ہے، کوئی نہیں ہے۔ واہ۔ ہر وقت دعا اے کملیاں دی، رویں سجن ہمیشہ نال اے۔ رویں سجن ہمیشہ نال اے۔ او ساڈے امن سکون تباہ ہو گئے، اوہدی اکھ دا فقر کمال اے۔ تے ساڈے ہتھ وچ جام ہن الفت دے، ساڈی مجنوں وانگ مثال اے۔ او دل کڈھ کے واصف لے گئی اے، او جیہدی عمر 18 سال اے۔ جیہدی عمر 18 سال اے۔ تے ہاسے سکدے واصف سالاں توں، رب انج دے کرم کمائے نیں۔ ہکے شہر اچ وسدے پئے ہائیں، ڈنگ انج پرتیج کے آئے نیں۔ بچپنا اتھوں دا ہے نا۔ ڈنگ انج پرتیج کے آئے نیں، تے ہن سجن ملیندا ہے رج رج کے۔ او جیویں ملدے نیں عباس خان بلوچ، جیویں ملدے رکھ ہمسائے نیں۔ اللہ سائیں ہن نہ نکھڑن دیویں، پہلے ویکھے دکھ سہائے نیں۔ پہلے ویکھے دکھ سہائے نیں۔ اگے مہر غلام دا دوہڑا آ گیا سی۔ کدی، سارے محترم، نیر عباس خان بلوچ، دانیال عزیز صاحب، بڑیاں محبتاں نیں جناب، سلامت رہو۔ سانوں ایہہ پتہ کوئی نہیں کہ ٹائم کتنا رکھیا ہے، ایہہ مینوں کوئی پتہ نہیں۔ سارا ٹائم تہاڈا۔ کدی سوچیا ہی نہ جو ایہہ وقت وی آوسن، ساڈے بارے غلط سوچے سیں۔ ساڈے بارے غلط سوچے سیں، ہووی نکی جہی غلطی، بندہ دور جا پوندا ای۔ پچھے ویلا یاد کرے سیں۔ تے بختاں دی بھیڑ اچ بھلیا وتنا ہے، اور نبھی سنگت نوں آپ لبھے سیں۔ ڈھلے وقت تاں پچھلیاں پیریں بوہا واصف دا کھڑکے سیں۔ بوہا واصف دا کھڑکے سیں۔ تے تیرے روز دے روسیاں جند کڈھ لئی۔ ہن کر چا نیت نوں صاف۔ تیرے روز دے روسیاں جند کڈھ لئی، ہن کر چا نیت نوں صاف۔ او بن جرموں سجن نوں سٹ گھتنا، ہوندا سنگت دے یار خلاف۔ تے میرے نال توں بے شک نہ بولیں، کر غلطیاں دا اعتراف۔ اج واصف آپ سدیندا ای، پچھے کون کریسی معاف؟ پچھے کون کریسی معاف؟ جیو۔ پچھے کون کریسی معاف؟ تے بندہ سجن بنائے تاں مخلص ہو کے۔ استاد جی، بندہ سجن بنائے تاں مخلص ہو کے، نہ نیت وچ کھوٹ رکھیوے، نہ نیت وچ کھوٹ رکھیوے۔ اللہ پاک دی ذات تے قائم ہو کے کسے مگر نہ سجن سٹیوے۔ تے بس لگدیاں آخری ساہواں تائیں چنگے سجن دا بھرم رکھیوے۔ سکھ واصف تاں ہوندے نیں قسمت نوں، چنگا سجناں کان سچیوے۔ چنگا سجناں کان سچیوے۔ تے نہ نال غریب دے رسیا کر، تیتھوں نکھڑ کے۔ واہ، واہ، واہ۔ نہ نال غریب دے رسیا کر، تیتھوں نکھڑ کے نبھدا جھٹ نہیں۔ او رب لے آندا ای تاں بسم اللہ، بوہے آن کے میرے ہٹ نہیں۔ بوہے آن کے میرے ہٹ نہیں، تے سجناں دی پیڑ جھلیندی نہیں۔ لا میندے جگر تے پھٹ نہیں، او جتھے ٹکریں واصف ہس پیا کر، متھے روز رکھیندے وٹ نہیں۔ واہ، واہ۔ متھے روز رکھیندے وٹ نہیں۔ تے آخری دوہڑا، پتہ نہیں بھائی سارے کافی بیٹھے نیں ساڈے جناب، باقی بلا کے سنساں اوہناں نوں۔ کہ سانوں ٹائم دیسو تاں کوئی گل نہیں، باقی سانوں چھوڑ گیا اے تاں کوئی گل نہیں، نبھے وقت نوں یاد کریسیں۔ ہر موڑ تے واصف کملیاں وانگوں ساڈے ورگے سجن لبھیسیں۔ تے تیتھے حسن جوانی کٹکاں دی۔ تیتھے حسن جوانی کٹکاں دی۔ او کیویں بھار فراق دا چیسیں، جدوں ڈھل گیا سورج بختاں دا، او ودا معافیاں یار۔ کیا بات ہے، کیا بات ہے۔